شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا دربار لگا ویا وینا مرید بیٹھے ایک مرید کھڑا ہو گیا مسئلے مسائل لوگ پوچھتے جا رہے ہیں ایک بندہ کھڑا ہو گیا کہنے لگے اے حضرت جی دسو نا جس وقت بندی دی تباہی دا سبب کیوے بندی دی جہنم جو ونجن دا سبب کیوے بندی دی ناکامی دا سبب کیوے حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے فرمایا او میرا دوست او میرا یار او میرا مرید بیٹھ جا تے کوئی عام سوال نہیں کیتا تے بڑا خاص سوال کیتا اس سوال دا جواب میں دعا کر دے سام صبح ہوئیے صبح ہومن تو بعد پیر بھی آ گئے مرید بھی آ گئے دربار لگ گیا حضرت شیخ عبدالقادر جیلانی فرمان دیں او یارو او میرے مریدو میں دسو تا صحیح نا کل کس بندے نے سوال کیتا میرے کول کے اس دے بندے نے جہنم جو ونجن دا ثواب کیوے ناکامی دا ثواب کیوے رسوا دے ذلیل و خوار ہومن دا ثواب کیوے او بندہ کھڑا ہو کے آکن لگا جی میں سوال کیتا میں سوال کیتا حضرت صاحب نے فرمایا بہ جا تیری اپنی گل جو اس سوال دا جواب آ گیا ایو میں تلو کنو جہنم چ لے ویسی ایو میں کی لے ویسی جہنم چ لے ویسی